سب زمین پیدا فرمایا، نہ جنت بنایا نہ دوزخ بنایا، نہ حشرات بنایا
يا رسول الله دسو تے صحیح نہ کوئی اتنی تو ہوے گی نا مدت تک کہ جے دا اندازہ ہو سکے ایک حدیث پاک نقل کیتی گئی حضرت امام زین العابدین پاک فرماتے ہیں اپ کو سوال ہے کہ تانے نانا جان کدوں پیدا ہوئے نانا جان کدوں پیدا ہوئے حضرت امام سجاد پاک امام زین العابدین اپ فرماتے ہیں میں سنیا اپنے ابا جان حضرت امام حسین پاک حضرت امام حسین پاک فرماتے ہیں میں سنیا اپنے ابا جان مولا علی پاک کہ مولا علی پاک کے فرماتے ہیں میں سنیا اپنے حبیب سبحان اللہ میں سنیا اپنے حبیب میرے پتہ لگے بال علی نے کہ فرمایا فرمایا اے علی اجے تک رب نے کچھ بھی پیدا نہیں فرمایا لیکن تواڈے نبی دا نور رب نے ساری کائنات 14000 سال پہلے پیدا کر دیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اچھا لیکن اگلی گل سمجھدار جان تشریف فرماؤ میں وہ گل کر کر کبھی نہیں اگے اکھ کے جس کا ثبوت قران حدیث اتنا ملے اچھا کر سکتے ہو کہ 14000 سال ایک ایتھو دے یا اوتھو دے لیکن او قران پڑھیے کہ اوتھو دا ایک دے ایتھو دے هزار سال سال او قرآن پڑھی رب العالمين فرمایا وَإِنَّ يَوْمَ عِنْدَ رَبِّكَ كَأَلْفِ سَنَةٍ مِمَّا زمین تے آئے فرشتہ آیا ہے آ کے دیکھیا کہ ساری زمین دا سنٹر خانہ کعبہ زمین دی ناف ہے اے زمین جوش پہ مار کے محبت جا کے کہ اے کیوں جوش مار رہی سی کہ نبی میرے وچوں بن جا گئے نبی میرے وچوں بنے جدو زمین خوش ہوئی اللہ نے حکم دیتا کہ لیلہ بٹی
حوض کوثر دا پانی ملا آب تسنیم دی لا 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 یہ پانی جتنے بھی پاک رب العالمین نے تیار کر کے انہاں وچ گن یا اللہ کیڑا دا رکھ رہے ہیں فرمایا کہ اے میرے یار دا نور پیدا کیتا انہاں بشری لباس پوا کے دنیا وچ گلن دا ارادہ رکھا سبحان اللہ سبحان اللہ آواز والے مطلب رب العالمین نے فرمایا کہ گھٹنا کے گل دی گئی تواڈے میں اللہ تعالی دی سب مبارک نورانیت تے بشریت دے اندر رب العالمین